میرے محبوب دی صلی اللہ علیہ وسلم ویلے بیٹھے درود تے پڑھی رکھیا کرو. پتہ نہیں درود شریف پر عام بندہ نیکی کرے نا قائدو ہی نیکی نماز روزہ حج زکات صرف سجے موٹے والا لکھدا تے کھبے والا چپ کر کے بیٹھا رہندا اس تے تاں لکھنا نا جے کوئی کرتوت کری ویتا او بیٹھا رہندا. لیکن کمال ہے درود شریف پڑھی وے تے دوویں مصروف ہو ویندے نے اے نیکیاں لکھی رکھدا ہے اے برائیاں مٹائی رکھدا ہے ویلا نہیں باندا ہے بھی. ایو جی نیکی جمعے والے دن صرف 80 دفعہ صرف 80 دفعہ جمعے والے دن جڑا 80 دفعہ درود شریف چ پڑھے 80 سال دی نفل عبادت دا ثواب ملدا. اللہ اے اللہ سیاں بندے دا اندر کیویں پاک ہوونا ہے. اللہ فرماندا سن کیڑی شے نال پاک ہوونا ہے. اسے شے نال پاک ہوونا ہے جیڑی شے نال محمد رسول اللہ نے پاک کیتا ہے لوکاں دا دل. جیڑی شے نے اس ویلے لوکاں دے دلاں نو پاک کیتا میرے محمد رسول اللہ نے بیان فرمایا ہے تے سنایا ہے تے لوکاں دے دلاں نو پاک کیتا. اسے شے دے نال جے اج وی پاک ہوونا ہے تے کہیں دا دل اسے دے نال پاک ہوونا ہے. اے اللہ کیویں اللہ فرماندا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمۃ وإن کانوا من قبل لفی ضلال مبین. اے اللہ دا بڑا احسان ہو جائے لقد من اللہ اللہ نے منن والیاں دے اُتے اے بڑا احسان فرما دیتا ہے جو اللہ نے انہاں دے اندر اپنا رسول بھیجیا ہے تے رسول وی ایو جیا مبوس کیتا ہے اس کائنات دے اندر. اللہ دا یتلو علیہم آیاتہ جیڑا جیڑے ویلے اپنا کام تبلیغ والا شروع کریندا ہے تے اس ویلے ابتدا کیڑی شے نال ہوندی ہے یتلو علیہم آیاتہ میری آیات تلاوت کریندے ہیں محمد رسول اللہ دی زبان ہوئے ول اللہ دا قرآن ہوئے تا اللہ فرماندا ہے وایو زکی جیڑے ویلے میرا پاک پیغمبر میرا قرآن پڑھتے ہیں لوگوں دے سامنے جیڑے ویلے میرا محبوب پیغمبر ساڈی آیات دیاں تلاوت کریں دے ہیں میرے پاک پیغمبر اللہ فرماندا ہے وایو زکیہم میرا محمد قرآن پڑھتا ویندا ہے تے لوگوں دے دل پاک ہوندے ویندے. جی کئی ہور شے نال پاک ہوندے تے اللہ وچ نازل کرے آ ایدے نال پاک ہوندے پڑھدے ہوندے ہو نا صبح ویلے نماز تے پڑھدے ہو اوہی میں خالی بخشائی ہوئی ہو سی.